جی السلام علیکم دوستو، تے چیک کرو جناب بلیک بیوٹی رشین، ٹھیک اے جی، فریش ویڈیو 30 تاریخ دی۔ شاید ای کسے نے ایہو جیہا کلر وی پہلے ویکھیا ہووے جناب۔ تے ایہہ میل فار سیل ہیگا جی، 2 کو سال دا، 1.5، 2 سال دا ہو گیا ہونا جی۔ ایہہ میں لے کے بھیجیا سی ڈیرے غازی خان، اوتھوں واپس آیا میرے کول، دوبارہ سیل کر رہیا جناب۔ ایہہ جوان آ پورا، پوری کراسنگ کروسنگ کردا، ٹیل شیل تہاڈے سامنے، پیور اک نمبر چیز ہیگی اے، کوئی دو نمبری نئیں ایہدے وچ۔ رنگ دا وی سوہنا، اوداں کوٹ شیڈ کیتا، ٹیل ویکھ لو، ٹیل دی جت شت دیکھ لو۔ ویسے تے گرمی دا موسم دا کر کے تہانوں پتہ کہ اپنا جانور جیہڑے نیں ہن جت سٹ لیندے آ، جت والے جیہڑے ہون، تے بہرحال فیر وی چیز دی خوبصورتی جیہڑی اوہ تے تہانوں نظر آندی اے جناب۔ چیک کرو، 30 تاریخ دی شام دی فریش ویڈیو۔ ایدھر نوں ٹور ذرا ایہنوں، ٹھیک اے، ایدھر رکھ، تھوڑا پچھے کر کے رکھ ذرا۔ کن شن عین بالکل یس میس نیں، پوری مستی چ آ، پورے جوبن چ آ۔ ٹھیک اے، شاباش شاباش۔ اٹھے موتی۔ ناں ایہدا پتہ نئیں ایہناں نے کی رکھیا سیگا۔ اسیں تے ہن ایتھے رکھ، ایتھے رکھ ذرا، ایتھے کن شن سدھے کتے۔ تھوڑا جیہا ہیگا وی اگریسو ٹائپ آ، ٹھیک آ، تے ایڈی چھیتی اگلے دا نئیں بندا، تھوڑا ٹائم لیندا جے۔ پورا جوان آ، پوری جوانی دی مستی مار رہیا جی اپنی، ٹھیک آ۔ تے جے کسے دوست کول کوئی فیمیل ہووے، اوہ بریڈ لینا چاہندا ہووے، تاں اوہدے واسطے تے ویل اینڈ گڈ تے بڑا ای اچھی چیز ہیگی اے۔ ایہہ اج جناب ہواواں چل رہیاں ماشاءاللہ جی، موسم پیارا آ تے انساناں دے نال نال چرند پرند نوں وی سکون آ۔ ویکھو کھلیاں ہواواں چل رہیاں ایتھے۔ انشاءاللہ تعالیٰ رب اپنا کرم کرے گا، اللہ تعالیٰ اپنی رحمت برسائے گا جی۔ تسیں ویکھ سکدے آ کہ جانور وی کس طرح مستی دے وچ نیں۔ پرے نوں ٹور ماڑا جیہا ذرا، ٹیل شیل نظر آوے ایہدی۔ تے 30 تاریخ دی فریش ویڈیو اے جی، نمبر میرا سکرین تے چل رہیا، جس دوست ویر نے لینا ہووے ساڈے نال رابطہ کرے جناب۔ تے کارگو وی ہو جائے گا۔ آ کے لے جانا چاہو، فیصل آباد، شیخوپورہ روڈ، چھوٹا مانانوالہ سٹاپ جناب اپنی رہائش ہیگی آ، اوتھے آ کے تسیں میرے نال کانٹیکٹ کرو، ٹھیک اے۔ تے جے کارگو کہو گے تے آل اوور پاکستان، جتھے کہو گے پاکستان بھجوا دیاں گے۔ صرف ایہہ منڈی بہاؤالدین نئیں بھجوا سکدے اسیں، تے ایدھر نئیں جا سکدا ہیگا اٹک۔ ایہہ گڈیاں منڈی بہاؤالدین تے اٹک دی گڈی والے جیہڑے نیں کتا نئیں رکھدے ہیگے۔ اٹک والیاں نوں گجرات، پنڈی بھجواواں گے تے منڈی بہاؤالدین والیاں نوں جیہڑا ہیگا یا گجرات، تے گجرات ایہناں نوں نزدیک ہیگا، اوہناں نوں گجرات پہنچا کے دیواں گے۔ ویڈیو چ ایس کر کے دس رہیا ہیگا کہ بھائی ایہناں دو شہراں دی ساڈی کارگو دی ذمہ داری نئیں ہیگی، کیونکہ گڈیاں والے رکھدے نئیں ہیگے۔ جے رکھدے ہون تے سانوں فیر کوئی پرابلم نئیں ہیگی۔ تے جے کسے دوست ویر نے ہوم ڈلیوری لینی ہووے، مطلب اوہ چاہندا ہووے کہ جی اسیں، مطلب ساڈے گھر لین واسطے بندہ کوئی نئیں ہیگا، ٹھیک اے، تسیں بہتر اے کہ جناب سانوں توڑ پہنچا کے جاؤ۔ اوہ فیر گڈی دا جو وی خرچہ آؤنا جناب، اوہ تسیں دینا وا۔ ایدھر نوں ٹور، ٹور، ٹور ذرا۔ گڈی دا جیہڑا خرچہ خُرچہ آؤنا تسیں دینا جے، تے اسیں انشاءاللہ تعالیٰ تہانوں کارگو کرا دیاں گے، ذمہ داری دے نال جناب جانور تہاڈے گھر پہنچا دیاں گے۔ ٹھیک اے، تے جیہڑے وی کوئی دوست چینل تے نویں نیں، سب توں پہلے تاں چینل سبسکرائب کر لو، نال ای بیل آئیکن نوں پریس کر لو، تاکہ ساڈی کوئی وی نویں آن والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے جی۔ ایہہ رشین میل آ، بلیک میل آ، صرف ہلکی جیہی لیگز جیہڑیاں براؤن نیں ایہدیاں، ٹھیک اے۔ بڑا ریئر کلر آ، ریئر the مطلب ایہہ اے کہ بہت گھٹ آ، نایاب آ۔ تے ایہہ جیہڑا کوئی شوقین دوست ہویا بلیک کلر دا، اوہی لئے گا۔ کوئی جیہڑا کوئی شوق کرنا چاہندا ہووے کہ ایہہ اوہی دوست وی لوے گا جیہڑا کوئی تھوڑا جیہا نایاب چیزاں دا شوق رکھدا ہووے کہ میرے کول دوسریاں نالوں کوئی چیز مختلف ہووے، ٹھیک اے۔ تے پتہ چلے کسے دوستاں ویراں نوں کہ یار ایہنے الگ چیز رکھی اے، کیونکہ وائٹ رشین تے عام مل جاندا ہیگا پاکستان چ، ہر دوسرے بندے کول، چوتھے بندے کول ہیگا، مگر بلیک شاذ و نادر کسے کول ہوئے گا۔ تے جان توں پہلے تہاڈے ویر دی ریکویسٹ آ کہ چینل سبسکرائب کر لو، نال ای بیل آئیکن نوں پریس کر لو، تاکہ ساڈے نویں وی لاگز، ساڈی اچھی اچھی ویڈیوز پیٹس دے ریلیٹڈ تہانوں ملدیاں رہن گیاں جناب۔ ایہہ 30 جون 2022 دی اج فریش ویڈیو آ جناب، تے اج ای انشاءاللہ اپلوڈ ہو جائے گی۔ تے جیہڑا وی کوئی دوست وی لینا چاہندا ہووے، ساڈے نال کانٹیکٹ کرے جناب، تے بلیک میل جیہڑا تسیں ویڈیو چ ویکھیا، تہانوں مل جائے گا۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھو جناب۔ اللہ حافظ۔